پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ایک پاسے دنیا دا سب تھی بڑا جمہوری اور سیکولر ملک ہونا دا دعوے دار ہے، لیکن دوئے پاسے خود ہی اتھوں سیکولرزم اور جمہوریت دا جنازہ کڈ رہا ہے۔ نہ صرف بھارت دے اندر اقلیتاں مسلمان، سکھ، عیسائی اور دلتاں دی جان، مال، عزت و آبرو داؤ تے لگی دی ہے، اور بڑے بڑے اجتماعات وچ مسلماناں کو قتل کرنا دے اعلانات ہو رہے ہیں، بلکہ مقبوضہ ریاست جموں کشمیر دے لوکاں اتھے دی ذمہ تنگ کر دیتی گئی ہے۔ کشمیر وچ گزشتہ 33 سالاں دے دوران بھارتی غاصب فوجیاں دے ہاتھوں 96,180 کشمیری قتل ہو چکے ہیں۔ قاتل فوجیوں کو کالے قوانین دے تحت کھلے اختیارات ہیں، انہاں دا کوئی محاسبہ نہیں ہے۔ بین الاقوامی ماہرین سن مقبوضہ ریاست جموں کشمیر بے نسل کشی دے اینا والے خطرات تھی آگاہ کر دیتا ہے۔ مودی حکومت سن او کیڑا ظلم و جبر ہے جڑا حریت پسند کشمیری عوام اتے نہیں کیتا۔ ڈومیسائل دے قانون بھی ترمیم کر کے لکھاں دی تعداد وچ غیر ریاستی لوکاں کو ڈومیسائل سرٹیفکیٹ تھما دیتے گئے ہیں۔ لوکاں دی زمیناں اتے زبردستی قبضہ، ریاست دے گیزٹڈ ملازمین کو برطرف کر کے بی جے پی دے چیلے چانٹے کو تعینات کرنا، اردو دی جگہ ہندی زبان کو رائج کرنا، ریاستی جھنڈے کو ختم کر کے بھارتی ترنگا لہرانا، مسلمانہ دی شاندار تاریخ کو نصاب تعلیم تھی خارج کر کے غلیظ ہندوانہ سیاہ تاریخ کو داخل کرنا، مسلمانہ دے تاریخی مقامات دے نام تبدیل کرنا، متنازع حلقہ بندیاں، ملازمین دے حقوق تے ڈاکہ، اساتذہ کرام دی تذلیل و تحقیر، انسانی حقوق دے کارکناں اور صحافیاں دے گھراں تے NIA دے چھاپے، یہ بھارتی تعدیبی حربے اور ہتھ کنڈن جنہاں دے ذریعے وہ ریاست تے مکمل کنٹرول کرنا چاہتے ہیں۔ لیکن تاریخی کشمیر تے ڈونگی نظر رکھنے والے ماہرین دا آخنا ہے کہ بھارت دے تمام فرونی حربے کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتے، کیونکہ ریاست جموں کشمیر دے عوام شعوری طور تے اپنی اس تحریک دے نال وابستہ ہے۔ البتہ یہ اقوام متحدہ دی منصبی ذمہ داری ہے کہ وہ کشمیریاں دی نسل کشی کو روکنا وچ اپنا عملی کردار ادا کرے۔